آج کتنے دوست نے جنہوں اج ہسپتال کا بیڈ مل جائے نا تو یا اللہ اسی مسیتوں نہیں نکلاں گے، سانو صحت دے دے۔ جدو صحت ہوں اسی مسجد ادھا گھنٹہ بھی بہنا پسند نہیں کرتے۔ تسی عید کا خطبہ دیکھ لو، مسجد انتظامیہ مولوی نو کان چ پہلو کہندی ہے صرف 10 منٹ خطبہ دینا، لوکاں بہنا نہیں تے گھر جا کے سو جاندے، وڈی تے کسائی نو ڈیکدے رہندے، مگر دین دی گل سننا بہت مشکل۔ مینوں بندے پوچھتے ہیں بھی دین والے بھی دین بیان کرانا مشکل سمجھتے، میں کہا سب تو کام ہی زیادہ شیطان دین والیاں دے وچ وڑ کے دین دا خلاف کام کرتا ہے۔ کیوں؟ بندے نو پتہ ہوندا ہے تے میرا دین والا ہے، وہ تو بندہ بچتا نہیں۔ وہ جدوں پھر وار کرتا ہے وہ انسان کو پتہ لگتا ہے کہ دل چ کنی کو دین دی محبت ہے۔ شیطان نے باہر دا رنگ تے وچ پانا کوئی نہیں۔ مدینے چ سب تو زیادہ منافقین نے نقصان مدینے دے نمازیاں دا روپ دھار کے پہنچایا سی۔ ساڈے تو لمبے سجدے، ساڈے تو لمبے قیام، ساڈے تو لمبے رکوع اور قرآن دی تلاوت اور بڑا کچھ کردے سی، بلکہ عبداللہ بن ابی نبی پاک دے کندھے تے ہاتھ رکھ کے کہنا ہوندا سی لوگاں نوں منہ کر کے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، لوگاں نوں وکھان لی کہ میں مصطفیٰ نوں مننا، پر نبی پاک دل چ مسکرا پینا کہ اے منافق ہے۔ اور تسی کدی نوٹ کیتا ہے کہ حضور نے کچھ ایسے لمحے بھی آئے کہ صحابہ نے کہا یا رسول اللہ اجازت ہوئے تو میں اپنے باپ کو قتل کر دا، یہ منافق ہے؟ فرمایا نہیں، دنیا دے لوگ کہیں گے محمد اپنے ساتھیاں نو مروان لا پیا ہے، حالانکہ انہوں نے پتہ ہی نہیں منافق ہے۔ تو تسی خوش نصیب ہو کہ رمضان دی اج فجر تسی مسجد چ با جماعت ادا کیتی اور بڑی محبت نہ بیٹھے ہو۔ اکثر مسجداں چ میں ویکھیا جماعت وقت تو پہلے ہون لگ پی۔ پرسوں میں لاہور درس دیتا تو اگے پیچھے وہ بیلی ساڑھ تو بعد نماز پڑھتے ہیں تو انہاں 10 منٹ پہلے کراتی۔ میں کہ یار کیسی بات ہے کہ 10 منٹ پہلے جماعت کراتی۔ میں پوچھی یار میرے تانوں پتہ میں گل طے تک جانا ہونا، میں معاشرے تے بولنا ہے، میں کہ یار یہ 10 منٹ پہلے کو کراتی۔ وہ کہندا جی بندیاں نے روٹی کھادی ہوندی ہے، انہوں نیند آندی وہ سو جاندے نے، مولوی نے کہا تسی پہلو ہی فوراً اذان سن دے آ جایا کرو تو میں 10 منٹ پہلو ہی جماعت کرا دوں تو تسی پھر جا کے سو جایا کرو۔ ماں واہ بھائی واہ، 10 منٹ پہلے جماعت۔ آج کتنے دوست احباب ہے زندگی تہیا کر لو صحت ایک دفعہ لبدی، اس تو بعد بندہ کمزور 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 ہوتا جاتا۔ تو جڑا لمحہ مل جائے نا دین واسطے مسجد چ کڈیا کرو، مسجد چ بیٹھیا کرو، قرآن دی تلاوت کریا کرو۔ قرآن کہندا پیا ذرا سنیے دھیان نال، کل یوم نبی علیہ سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ صلوات اللہ علیہ، میرے نبی دی لاڈلی بیٹی دا یوم وفات گزرے آئی۔ آؤ مسلمانوں، ہر بندے نے پوسٹ لائی، ہر بندے نے ویڈیو لائی، اے جی سیدہ فاطمہ زہرا دنیا تو چلے گیاں نے۔ میں سوال کرنا چاہنا نبی کریم دی بیٹی سیدہ فاطمہ جنہوں اللہ پاک نے جنتی عورتاں دا سردار ڈکلیئر کیتا ہے اپنے محبوب دی زبان چوں، آپ فرماندے نے صحابہ اج زندگی چ پہلی بار ہے فرشتہ زمین تے آیا ہے تے کہہ گیا اللہ سنونے دے محبوب جی اللہ نے تہاڈی بیٹی نو جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے۔ وہ سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ صلوات اللہ علیہ میرے نبی دی بیٹی ہے، ذرا سنیا جے کتنی اسلام پھیلانے واسطے مصطفیٰ کا ساتھ دینے والی ہے۔ میرے نبی بیت اللہ چوہا نبی علیہ نماز پڑھ دے پینے، اللہ اکبر۔ بیٹا یہ لائٹ نہیں جلانی موبائل کی۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین
اللہ پاک دا قرآن کہندا ہے میرے نبی حرم دے اندر نے تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کہندے اسی ابو جہل دیاں بکریاں چارنے سان کلمہ نصیب ہو گیا پر سردار مار دے بڑا سی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کہنے نے اسی دوڑے دوڑے گئے آنے نے فاطمہ تیرے باب محمد تے کسے گندی ہوجری سٹی ہے میرے مصطفیٰ دی بیٹی دوڑی دوڑی آئی پتر تے میرے نبی دے چھوٹے چھوٹے اللہ نے کول بلا لے بڑھا باپ شعیب تے پت کوئی نام پہیاں تیاں ہی بکریاں چار دیاں بھلا اوے پتر ہون تے پتران دے شکوے نہ کریا کرو نال دے بندے نو دسیا نہ کرو میرا پتر میرا فرما بردار نہیں جنہ دے نہیں اوہی روندے نے جنہ دے ہے نے انہاں دا رونا ہی نہیں بندا اوے ہون تے شرارتاں کردے نے ہون تے چیزاں توڑ دے نے ہون تے ویرا گلیاں بازاراں چ لامے ہوندے نے جدو پتر ہونا ہی نہیں نامہ کدا ہونا ہے جدو پتر ہونا ہی نہیں یعقوب نبی نے رونا کے واسطے سی انما اشکو بسی رویا او دے کر دربار تے جڑا سب دے رونے مکاندا ہے او ویرا او دے اتے رویا کر جڑا سارے دے رونے مکاندا ہے حضرت یعقوب نبی دے پتراں نے ستایا پر نبی نے گھروں بھی نہیں کڈیا تے لوکاں نو دسیا بھی نہیں کہ میں بڑا تنگ نے آندے نے انما اشکو بسی جدو دنیا دے دکھاں تے تنگ آ جائیں تے پھر او دے نال لین سیدھی کریا کرنا وہ اپنے بندیاں نو ازماندا ہے اے میرا بندہ کیویں میرے نال ہے اللہ اکبر دی میرے نال کنی کو لین سیدھی ہے دیکھنا ذرا دھیان نال بڈھا باپ شعیب تے پت کوئی نہ پئیاں تیاں ہی بکریاں چار دیاں بھلا شعیب دا نہیں سے دل کردا چکھاں لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کردا اے تے مرضیاں رب غفار دیاں در اصل کیتے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں نمازی دا پتر غلط نکل آئے کوئی نمازی انہوں مینا نہ مارے کرے نبی نو منتا کر دے چلے گے پتر منیا ہی نہیں نمازی بندے نو کدی مینا نہیں مارنا تیرا بچہ سگرٹ پیندا ہے تیرا پتا چرس پیندا ہے تیرا بچہ فیم کھاندا ہے تیرا بچہ نسوار کھاندا ہے اوے کدا جی کردا ہے میرا بچہ دنیا دے بگڑے کماں چ جائے اے تے ویرا دنیا دے تے اللہ دیاں مرضیاں نے اللہ جدوں چاہے ہدایت دے اج وعدہ کرو رمضان دا مہینہ ہے کسے دے بارے زبان جو گل ہی نہیں کڈنی ہو سکتا ہے تو ہن گل کڈیے اس بچے نے گھنٹہ پہلے اپنے مالک نال صلح کر لی ہوئے تو ساری عمر ہی گناہگار بنیا رہے اللہ کہندا تو زمینی خدا ہے میں آسمانی زمین دا مالک ہو کے انہوں معاف بھی کرتا دے پچھلے گناہ نیکیاں چ بھی بدلتے نے اور تو زمینی خدا بنے نکی نکی گل تو پتراں نو گھروں نہیں کڈی دا نکی نکی گل تو تیاں نو گھروں نہیں کڈی دا تے نکی نکی گل تو پتراں نو گالاں نہیں کڈی دیاں اے وی نہیں کہیدا تو مر جائیں تو نہ ہی جاندا تے چنگا سی اوے ویرا گل سن لا دھیان نال او اپنی مرضی نال دنیا چ نہیں آیا سچے مالک دی مرضی نال دنیا چ آیا بولو کدی مرضی نال آیا اللہ دی مرضی نال یہ بندے کی مرضی نہیں ہے کتنے بیٹھے جے بڑا درد والا آواز
میں چاہنا ہے رمضان دا مہینہ ہے اج میں ننجا چاہیا ہے اپنے دوستاں نال پیار محبت دیاں گلاں کرن میرے بھائی اقبال صاحب رمضان صاحب اس سالانہ رمضان چ درس کراندے نے تے ننجا والیاں نال ویسے مینوں اس دن دا بڑا پیار ہویا ہے میں پنڈ پنڈ دسیا جے تاڈے مدرسے چ 23,000 عالم پڑھ چکے آئے 23,000 بچہ پڑھ کے چلے گیا ہے ہر شہر دسیا ہر پنڈ دسیا ہے جتھے تقریر کرنا تہاڈا ذکر کرنا ہے لفظ بڑے وڈے نے اللہ اکبر اللہ میرے نبی دی بیٹی فاطمہ دوڑی دوڑی آئی مصطفیٰ تے گندی اوجری پئی ہے میرے نبی دے جسم اطہر تو پراں کر دیاں نے آندی اے بابا اے مکے دے کافر نہیں جان دے میرے بابے محمد دیاں کڈیاں اونچیاں شاناں نے میرے مصطفیٰ نے گل نہ لائی شالا جیویں جوانیاں مانے او میری لاڈ فاطمہ او میرا مکھن تے میری ملائی فاطمہ او میرا چن تے میرا چین فاطمہ اپنے بابے نو پتر بن کے وکھان والی میری دلیر فاطمہ اپنی ماں خدیجہ دی تصویر بن کے وکھان والی میری لاڈ فاطمہ سیرت فاطمہ اپنی بچیاں نو یاد کراؤ سیرت فاطمہ اپنے بچیاں نو سناؤ سیرت فاطمہ اپنی بیویاں نو سناؤ اپنی عورتاں نو سناؤ زندگی تے ویرا سوہ بن جان گے آندے نے پت ونڈاؤن زمیناں تیاں درد وڈاؤندیاں نے کدی سائیوال تے ڈیوو گڈی تے بہ گئی کدی فیصل موور تے بہ گئی جوان بیٹی سیٹ دے اگے کھڑی ہوندی ہے میں جدوں گڈی تے سفر کراں میں او دے کولوں کوئی شے نہیں منگاوندا نہ پیپسی نہ کوئی شے نہ کوئی ہیڈ فون مینوں نال دی سواری کہندی ہے مولوی صاحب تسی بیل دو تو آپ ایتھے پھڑا جائے گی میں کہ میری 4 بیٹیاں نے میں کیویں برداشت کراں میری تی فرینڈ تو ترے تے سارے مرداں چ لنگ کے میرے کول آئے اے میری پجوی تی کھڑی ہے مجبور باپ دا سہارا بن کے کھڑی ہے اے بیراپنی چ اپنی ماں دا خاوند بن کے کھڑی اے یتیم پین دا باپ بن کے کھڑی یتیم بھائی دا باپ بن کے کھڑی اینو جسم پروش نہ کیا کر اللہ دی قسم جے جسم پروش ہوندی تے گھر دے کمرے چ بیٹھ کے پیسے کما سکدی سی عزت نلام کر سکدی پر صبح 6 بجے اٹھدیاں نے رات دے 10 بجے واپس آندیاں نے میں سوال کرنا چاہنا ہے جنہیں بیٹھے جے اپنے اندر ایمان پیدا کر میرے نبی کعبے چ دکھی بیٹھے نے تے فاطمہ میرے نبی دا سہارا بنی بیٹھی ہے صحابہ آندے نے مکے دے سردار سانو مار دے بڑا سی تے کریش دی بیٹی ہے میں جملہ کہاں گا پت ونڈاؤن زمیناں تیاں دکھ ونڈاؤندیاں نے ربوں سیرت فاطمہ کل دن گزریا تے میرا دل کر پیا میں تیرے سامنے نقشہ بنا دواں پت ونڈاؤن زمیناں تیاں درد ونڈاؤندیاں نے پت لکھ واری منہ موڑن تیاں دوڑیاں آندیاں نے سیدہ خدیجہ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ کہندیاں نے کہن لگیاں نادی مکے والیاں نے 3.5 سال شیب ابی طالب تے میرے محمد دا کھانا پینا بند کر دیتا ہے تے ایک دن نبی پاک دے سوریاں چوں ماں خدیجہ دے پیکیاں چوں اینا کو سالن آیا تے جڑ ویلے مصطفیٰ دے سامنے پیش کرنا گئے تے ماں خدیجہ دی بیٹیو کھاؤ تاڑے نانکیاں تو سالن آیا ہے اور دسو ہڈیاں کھان تے مجبور چمڑے کھان تے مجبور اینیاں جناب مشکلہ ہون تے سالن آوے سالہ بعد سامنے تے میرے نبی دیاں بیٹیاں فاطمہ تیری عظمت تو قربان جاواں الفاطمہ بذات منی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے جن نے فاطمہ نو دکھ دیتا گویا نے میں محمد نو دکھ دیتا ہے کیوں نہ میرا نبی کہے آندی ہے اماں جب تک ساڈا بابا محمد کھانا نہیں کھائے گا اسی سالن نو ہاتھ بھی نہیں لاؤنا نال دے کمرے چ پتر پے ہوندے نے پیو نو سب تو بعد روٹیاں لبدیاں نے اوے پترو گل سنو بڑا وڈا جملہ ہے اے رمضان آیا ہے سحریاں کھا رہے افطاریاں انہاں نو پوچھ جی ماں نے بھائی رمضان
اپنے بچے نو سویرے ٹھاریا سی پتر اٹھ سحری دا ٹائم ہو گیا ہے تے مینوں اپنے ول دھیان جا رہا میرا بابا دنیا تو جا چکا ہے جنیاں دے تے لوگو ہر رشتہ کہے گا 10 دن جناب سنو پتر روزہ رکھ لا دوبارہ آواز نہیں آنی چاچی کہے گی روزہ رکھ لا دوبارہ آواز نہیں آنی ماسی کہے گی روزہ رکھ لا دوبارہ آواز نہیں آنی ایکو رشتہ جگ تے ماپیاں دا ہے پتر 20 منٹ رہ گئی پتر 25 منٹ رہ گئی پتر 15 منٹ رہ گئی پتر 10 منٹ رہ گئے نے میرا دنیا چ ساڈے گھر وی چھاں ہوندے سی ویڑے بیٹھی ماں ہوندی سی میرے بیٹھی ماں ہوندی سی میری ہاں وچ ہاں ہوندی سی دور میرے تو بلا ہوندی سی سحری ویلے بیدار ہوندی سی سحری میری تیار ہوندی سی رات براتے آ جاواں میں تازہ روٹی تیار ہوندی سی دور میرے تو بلا ہوندی سی ویڑے بیٹھی دعا ہوندی سی پاس بلاتی ہے سحری پکاتی ہے بعد میں کھاتی ہے مجھ کو کھلاتی ہے افطاری بناتی ہے بعد میں کھاتی ہے مجھ کو کھلاتی ہے دوری سناتی ہے دودھ پلاتی ہے یاد جو تیری پل پل مجھ کو آتی ہے خوب رلاتی ہے قسمت والے وہ ہیں جن کی مائیں ہیں قسمت والے یہ ہیں جاؤ جنہوں دے ماں باپ پچھلے سال پاؤ تو سحری ویلے کچن بھی ویلا ہے منجی بھی ویلی کمرہ بھی ویلا ہے قسمت والے یہ ہیں جن کی مائیں ہیں سال بعد میں تنوں یاد کراؤنا جانا ہے کدی میرے لیے دعائی کر چھڑیا جے قسمت والے یہ ہیں جن کے مائیں ہیں مائیں ہیں پاس بلاتی ہے لوڈ کے لاتی ہے لوری سناتی ہے کلمہ سکھاتی ہے مسجد لے جاتی ہے سحری اٹھاتی ہے یاد جو تیری پل پل مجھ کو آتی ہے کتنے چہرے رو رہے نے ماں دے پیار چ باپ دے پیار وچ میں جملہ کہاں گا کنے ڈالر کمائے گل یار پوچھ دے روٹی کھادی ہے کہ نہیں گل پوچھ دی راتی ستا ہے کہ نہیں گل ماں پوچھ دی راڈو لے آیا ہے کہ نہیں گل یار پوچھ دے آئی فون لے آیا گل پت پوچھ دے میرا زیور لے آیا گل بیوی پوچھ دی کنی چھٹی لے آیا گل ماں پوچھ دی بھائی رمضان دے پرا باہر گئے اماں پوچھ دی کنی چھٹی لے آیا گل ماں پوچھ دی ایک سال ہور لالا میرے درس تو بعد گھر نہ جایا جے
मां प्यो दे कब्रस्तान च कब्रां च जाया जे, दादे दी कबर ते दुआ मंगया जे, मां दी कबर ते दुआ मंगया जे, बाप दी कबर ते दुआ मंगया जे। एक साल होर लाला गल औलाद कर दी आरफ मकान बना ला गल, बीवी कर दी भाई इकबाल वीजा होर लवाला गल, औलाद कर दी साडा फ्यूचर बना ला गल, औलाद कर दी छुट्टी लेके तू आ जा गल मां कर दी। किथों लभांगे तेनू मां दस किथों लभांगे, छड़ के तुर गए साल तू सारे गले बह के रोइए, धाग छोड़े वाला माए हिजुआ दे नाल धोइए, किनू सुनाइए दिल दिया हावा दस जांदे किते मां, दस किथों लभांगे तेनू मां, हुण किथों लभांगे। ए मिंबर 2 फुट दा इनू फिट कहंदे, इनू फिट कहंदे। इत्थे तेरे बेटे बेटियां खड़े, इधर भांजे भतीजे खड़े, इधर वाले कपड़े पड़दे सिलवटा पहनदियां वट पहनदे, पापा मुझे 5000 चाहिए, पापा मुझे 10,000 चाहिए, पापा मुझे 10,000 चाहिए। तेनू गुस्सा नहीं आंदा, बटवे फोड़ लेंदे। 2 फुट दे फासले ते यतीम खड़े, नजरा झुकिया उच्चा नहीं बोलदे। जे 500 देवे ते फिर भी राजी, 1000 देवे ते फिर भी राजी। इन्हां जिद नहीं कीती ताया मैनू 400 चाहिदा है, इन्हां जिद नहीं कीती ताया मैनू 600 चाहिदा है। ਇਹ ਕਿਵੇਂ ਜ਼ਿੱਦਾਂ ਕਰਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਸਾਡੀਆਂ ਜ਼ਿੱਦਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲਾ ਅੱਜ ਨੰਜਾ ਦੇ ਕਬਰਸਤਾਨ 'ਚ ਜਾ ਸੁੱਤਾ ਹੈ। ਮੈਂ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਖੜਾ ਸਾ ਖਿਆਲੀ, ਮੈਂ ਇੱਕ ਬੱਚੇ ਨੂੰ ਕੋਲ ਬੁਲਾਇਆ, ਹੱਥ ਚੁੰਮੇ, ਸਿਲਵਟਾਂ ਪਈਆਂ ਵੱਟ ਪੈ ਹੱਥ ਕਾਲੇ, ਮੈਂ ਚੁੰਮੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰੇ ਆ ਬੱਚਿਆ ਤੇਰੀ ਉਮਰ ਤੇ ਕੰਮ ਕਰਨ ਵਾਲੀ ਨਹੀਂ ਪੜਨ ਵਾਲੀ। ਬੱਚਾ ਨਹੀਂ ਰੋਇਆ, ਯਤੀਮੀ ਰੋਈ। ਮੈਨੂੰ ਆਂਦਾ ਮਦਨੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਐਡੇ ਮਸ਼ਹੂਰ ਮੌਲਵੀ ਤੇ ਮੇਰੇ गुनाहगार दे हाथ चुमे। मैं क्या बच्चा तू गुनाहगार नहीं, तू जनती है। जब तक बच्चा बालग ना हो जनती है तू बोल, तेरी उम्र ते काम वाली नहीं, तू काम पिया करना है। फिर बच्चा नहीं रोया, यतीमी रो पे। अदा मदरी साहब साडा काम करने वाला कब्र च जा मेरे बुजुर्गों मेरे दोस्तों अज जाके अपने बाप को चुमया जे। आई लाइक यू पापा, आई सलूट यू पापा, आई मिस यू पापा। वो मेरे बच्चे इतना प्यार कर रहे पापा। वो मदनी साहब आए थे, वो बोल रहे थे जिनके पापा नहीं होते उनके सूट ब्रांड के नहीं होते, जिनके पापा नहीं होते उनके जूते ब्रांड के नहीं होते, जिनके पापा नहीं होते उनको ईद मर्जी की नहीं मिलती। कुरान कहना पिया वा कुर रब्बे रहमहुमा कमा रब्बयानी सगीरा। मैं पूरे पाकिस्तान दे वड्डे तो वड्डे अफसर ते वजीर आजम तक खिताब कर ले, पर जेड़े काम प्यो ने करने से अजे तक नहीं मेरे को हो सके। सजे तक वीरा बाप दिया जिम्मेदारियां सिर तो लथियां नहीं। अगर मेरे बच्चे जवान हो गए ने मैं ताड़े अगे हाथ जोड़ देना है। जिंदगी च जिंदा बाप नू चुमो, इस्तकबाल करो, फुल सुटो। ओए किराए दे मकान च किल भी पुछ के ठोक पैदा है। किराए दे मकान च किल भी पुछ के टोक, किसी किराएदार नूं पुछी बाप दी की शान। जिन्हों पहली नूं फिक्र लग जाती मैं किराया देना, मकान वेला ना तू करा ले। परसों चौथ मैं खानेवाल तकरीर करने गया, जरा हाई कोर्ट च बच्चा अग ला के सड़िया है। वो खानेवाल दे नाल कलेर पिंड सी, उत्थे मैं गया। उन्हें कहा जी वो जो बच्चा हाई कोर्ट च सड़िया वो इसे पिंड दा है।
کہندے جی نیسلے کمپنی نے کٹ دیتا، ہائی کورٹ چ 5 سال کیس لڑیا، ججاں نے فیصلہ ہی نہیں کیتا، وکیلاں نوں فیساں دے دے کے قرضئی ہو گیا، مکان وک گیا، بچے بیوی لوکاں دے بوئے تے دھکے کھان، کرایہ دار آ کے مکان ویلا کرا، اونے تیل چھڑکیا تے خودکشی کر لئی تے ویرا قبراں چ پیا ہے تے بچے لوکاں دے بوئے تے رولدے۔ یہ پاکستان کے جج صاحبان کا بڑا لمبا حساب ہوگا، ہمارے پاکستان کی عدلیہ کا بہت لمبا حساب۔ اور امیروں کے فیصلے دنوں میں، وزیروں کے فیصلے دنوں میں، حکومت کے فیصلے دنوں میں، اور جس دور میں لٹ جائے فقیر کی کمائی اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے۔ قرآن کہتا اقیموا الوزن بالقسط ولا تخسروا المیزان، قرآن کہتا ہے دلو ہوا اقرب للتقوی، اور سورۃ مائدہ کبھی پڑھا تو کرو، ان جج صاحبان کو میسج کرو سورۃ مائدہ پڑھیں، یہ سپریم کورٹ کے ترازو پہ لکھنے کے لیے رکھی ہے۔ آپ بتائیں یہ جج صاحبان 5 سال وہ بندہ ہائی کورٹ میں وکیلوں کی فیس سے دیتا، خودکشی کر گیا، ماں کو بچہ نہیں ملنا، بچوں کو باپ نہیں ملنا، بیوی کو خاوند نہیں ملنا، اس کو کیا انصاف ملا اس ملک کی عدالت سے جس فیصلے نے دنیا میں یہ قدم چھوڑا ہو کہ ہائی کورٹ جاتا تھا خانے وال سے اور اس کو انصاف نہیں ملا۔ آج ہمارے یہ جتنے لوگوں کی آنکھوں میں آنسو ہیں، ہم تو بے بسی کے آنسو بہا سکتے ہیں۔ آج پورے پاکستان میں ہم تو بے بس ہیں، ہمارے بوڑھے رو رہے ہیں جنہوں نے اپنے بڑا جوانیاں محکمے کو دی، اب پاکستان کہتا ہے ان کو پینشن ہی نہیں ہم نے دینی، اور تم نے کروڑوں روپیہ لے کر قرضے معاف کرا لیے، اور ان غریبوں کی پینشن سے اب پاکستان چلے گا؟ جنہوں نے اپنی جوانی محکموں کو دی ان کی پینشنیں بند کرنے کا سوچ رہے ہیں۔ ڈوب مرو ایسے حکمرانوں، تمہیں کیا پتا ہے اسلام کیا ہے، شریعت کیا ہے؟ مولا صدیق اکبر کو کسی نے کہا تاڑی تنخواہ ودا دواں، کہندے نے جدن مینوں لوڑ پئی تنخواہ وداؤن دی ادھر میں سارے ملازمہ دی تنخواہ ودا دوں۔ یہ تھے خلیفہ وقت، یہ تھے حکمران۔ میں جن میرے بچے بیٹھے نے اپنے دل میں بات بٹھا لو، بڑے بڑے جملے کہنا چاہنا میں، اپنے باپ دی قدر کریا کر، رضی الربی رضی الوالد، جدے تے باپ راضی ہوتے تے عرش والا راضی ہوتا ہے۔ میں اپنی پیروں نوں کہاں گا پینے کدی اپنے خامد دی بستی بچیاں دے سامنے نہ کری، بچیاں نوں باپ دا ڈر رہن دیوی، جدن بچے بےزور ہو گئے تو کتیاں دے پانڈیاں چ پانی پینا ہے، انہاں بچیاں نے تیری عزت نہیں کرنی، نواں تیری عزت نہیں کرنی، خامد ہڈیاں دی مٹھ بھی ہوئے تے میری یہ پینے سونے ورگا ہے، ننجا دے بازار چ جاؤ، ننجا چ خامد بیمار پیا ہوئے تیرے والے کوئی انگل نہیں چکے گا، سونے کپڑے پا کے پھر جدھر مرضی جاؤ کوئی نہیں انگل چکے گا، جدھر مر گیا خامد لوکی نہ پائے تو تجد گزار بھی ہوئے، لوکاں انگل چکنی ہے، اے بیواران نے، اے بیوہ عورت ہے، اے کدھر جاندی ہے کپڑے پا کے، خامد ہڈیاں دی موٹھ ہوئے، آندی ہے چوتھی جو بیوی ہے سی حضرت ایوب دی، نی پہنا گل لکھ لاؤ، اوہ پترو تاڑے گویا تے جوڑ لائے، فطری عمل ہے، ماں دا پیار بڑا ہوندا بچیاں، باپ لڑدا ہوئے تاڑی ماں نال، جہاں چھاتے چل جیا کرو یا گلی چ نکل جیا کرو یا کسی کمرے چ وڑ جیا کرو، ماں پوچھے وے پترو وے بولے نہیں جے تاڑا پیو میرے نال لڑدا سی تے آکھی نہیں اماں تیری تے شام نو صلح ہو جانی ہے، ساڈے منہوں کو گل نکل گئے پیو نو ساری عمر کینسر ہو جانا۔ پتراں دی نہیں برداشت، وہ پترو کدی ماں مگر لگ کے باپ نو بدتمیزی نہ کرے، کدی باپ دی بات، اللہ دی قسم اٹھانا ہے جننے بیٹھے جے گل بڑی وڈی، جے پلے بن لو تے بیڑا پار ہو جائے گا۔
सुन लो जरा ध्यान दे नाल। आंदे ने चौथी जो बीवी है सी हजरत अयूब दी, यूसुफ दी पोती ते पड़पोती यकूब दी, साबरा दी लड़ी इब्राहिम महबूब दी, सबर दा विरसा इना ताई सुनिया जमाई रहमत झांगरा चमारिया, रब दे हबीबा ते तो सदके मैं वारिया, लैके तलाका जो घरां नू जारिया, कुछ भी ना खटिया ना किस्मत मारिया। आंदे ने राम ते सारियां चले गई, तू ही चले जा। आंदी हजरत मैं नहीं जाना। कहंदे ने रोटी किवें खाएंगे? कहंदी लोकां दे भांडे मांजांगे, अपनी खा आवांगे तेरी ले आवांगे। आंदे ने राम ते वेख जिस्म ते जख्म बड़े ने। आंदी हजरत मैं जख्मा ते नक ना वटांगी, रूह नाल दर्द होवे जीभ नाल चटांगी। कुछ बीबियां बंदियां नूं इहो जी बोली मारदियां, बंदे खुदकुशी कर जांदे ने। नी पैना जबान न चलाया कर, नी पैना रुल जाएगी, खावद न छड़ गया, नी भैना भांडे मांजेगी, लोकां दे घरां दी नौकर बन जाएंगे, गली गली रुल जाएंगे। बंदे खुद रुल जांदे, तेनू बादशाही ते बिठा के राज करांदे ने। बंदे खुद बाजारां च रुल जांदे, रोटी बंदा खा जांदी। कदी वेख्या करो सरिया जिथे बनता है, रोटी बंदा खांदी है कि नहीं? जिथों कोला निकलता उत्थे वेख्या करो रोटी बंदा खांदी। पया जेडे शिकर दोपहरे धुप च खलोते होंदे ने उत्थे वेख्या करो। आ जेडे सियाह चीन च फौजी पारा दे रहे ने बर्फबारी दे विच, तो उन्हां नूं पुछो भी रोटी बंदा खा जांदी? बीबीओ हिंज दी बोली रखिया जे, तानू अल्लाह ने बनाया ही मर्द दे सुकून वास्ते। तेरे ते मर्द दी नजर पवे, ओदियां अखां ठर जन, तेरे वाल कन होण, ओदियां कन्नां च ऐसी आवाज पवे, ओदे कन ठर जन, तेरे वाल दिल दी दुनिया होवे, तू ऐसे मोहब्बत ना वेखे ओदा दिल ठर जाए, तेरे वालों को तत्ती वाह ना आवे। आंदी की ए बीबी फर्श ते बोली ते तस्करे अर्शे अजीम ते हो गए। औरत मर्द दे सुकून वास्ते बनाई गई। भैना तेनू कमाना नहीं पैंदा, कमाना ते बंदे नू पैंदा है। पुछो इन्हां बंदियां नू रोटी कमा के लियानी किड्डी औखा काम। रेहड़ी जिन्हां दी दुकान अगे लाई दी है ना, उन्हां दे बालां को भी झिड़कां खांदे। रेहड़ी नहीं लाउंदे लोकी लोकां दी दुकानां, उन्हां दे बालां कोल भी झिड़कां खांदे। आए मौलवी ताड़े को चंदे मांग के लिया के दर्श बनाउंदे मस्जिदां, इन्हां नूं पुछो जदों मीर दे बूहे ते जांदे ने, अगला कैमरे च वेख के आंदा मौलवी जान नहीं छड्डदे, फिर भी उन्हां कोलों कुछ ना कुछ लिया के तेरे दर्श बनाउंदे, तेरियां मस्जिदां बनाउंदे। आंदी हजरत मैं जख्मा ते नक ना वटांगी, रूह नाल दर्द होवे जीभ नाल चटांगी, करके खिदमत तेरी जन्नतां खटांगी। अल्लाह ले आंदा मौका मेरे ताई। अल्लाह पाक फरमांदे ने मेरे नबी नूं दिलासे देण वाली है, मैं जन्नत दे अठे बूहे तेरे खोल दिते। कहंदे